نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا میں سب تو وڈے پیر نے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سب تو وڈے مرید نے۔ تو پیر نو رسول اللہ دی طرح ہونا چاہیے اور مرید نو صحابہ دی طرح ہونا چاہیے۔ ہن فرق صرف اینا رہے گا کہ پیر اقوال صحابہ و اہل بیت و قرآن و سنت دی شرح بیان کرے اور مرید اس کی پیروی کرے، اور پیروی شرح دے اندر مطلوب ہے خلاف شرح پیروی ممنوع ہے۔ دنیا نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کو جانیا، آپ دی شخصیت اور ذات نو پہچانیا، اور آپ دا پیغام صبح قیامت دے مسلمانہ تک ہے۔ سب تو پہلے ایمان ہے جدے ہوتے آنا سب واسطے لازم ہے۔ بڑی ضروری گل ہے، ان سارے سنا ایمان کنوں سدے نے؟ الایمان هو الیقین، ایمان دا معنی ہے یقین۔ گل آندی ہے جدی گئے کس شے تے یقین، یعنی یقین ہے اگر تو کس شے تے یقین دا نا ایمان ہے؟ تو ساریاں تو پہنا تے اے منو با اللہ ہے، اے دے تے یقین کرو۔ تو بندے آکھنا ہن اے کو کرن والی گل بھلا سن اللہ تے یقین کوئی نہیں۔ جواب یقین ہے، پر جس درجے دا ہونا چاہیے وہ درجہ حاصل مثلا بابا اشفاق صاحب نے ایک واقعہ لکھیا ہے زاویہ والے نے کہ ایک پیر صاحب دے مرید سن ڈھیر سارے، وہ ایک مرید نو دوجیاں تو اگے رکھ دیا ہے، دوجیاں مریداں اعتراض کیتا یہ نگاں رکھ دیا۔ انہاں فرمایا تسی سارے آؤ تے تو اندس رہا باغاں کیوں رکھ؟ انہاں کیا مرغی لے لو سارے کے چھری بھی لے لو، اتھے ذبح کر کے لیاؤ جتھے تو انہاں ویندا کوئی نہ پیا ہو۔ وہ سارے ذبح کر لیا ہے، کسی آکھیا میں فلانی گوشے وچ کیتی ہے، میں فلانی گوٹھ وچ کیتی ہے، میں فلانے کمرے وچ، وہ خالی لیا تو نہیں ذبح کیتی۔ انہاں آکھیا جی تساں فرمایا میں ذبح اتھے کرنی ہے جتھے ویکھے کوئی نہ ہو، تو میں جتھے بھی گیا میری یقین سی کہ میرا رب مین ویندا پیا۔
جدوں اس گل تے یقین آ جانا نا بتوان اللہ ویندا پیا ان اللہ کان علیکم رقیبا رقیب ان سدن جس اکھ رکھی ہوئے ان اللہ کان علیکم رقیبا قرآن آندا ہے بے شک اللہ تواڈے تے ہر ویلے اکھ رکھی ہن جدوں یہ یقین ہو جائے نا با مالک ویندا پیا تے بندہ کہے دا گنا نہیں بندا جدوں بندے نے یقین ہو جائے با کیمرہ لگا ہے تے بندہ موٹر وے والی لین تو ادھے ادھے نہیں صرف وہ ایک باری چڑھن لگیا بھی کہندے اپنی لین میں رہیں اپنی لین میں رہیں کوئی بندہ ادھے تے ادھے نہیں ہوندا کیوں انہوں نے پتہ ہے کیمرہ لگا ہے وہ سانو ویکھ رہا ہے غلطی کیتی تے جرمانہ ہونا ہے یہ یقین جدوں تہاڈا جیڑا تسی کیمرے دے بارے رکھ دے اینا تساں اللہ دے بارے رکھ لے ادو تواڈے ایمان دا نور اندر بڑھن لگا کوئی اینا تے رکھو جتنا کیمرے تے رکھ دے جس بندے نے پتہ ہوئے دکان وچ کیمرہ لگا ہے چوری کردا ہے بولو وہ کیمرے تے یقین انہوں یہ آیت بھی دے گئی ان اللہ کان علیکم رقیب اول بھی چھپا رہا ہے وَبَثَّ مِنْهُمَا رِجَالًا كَثِيرًا وَنِسَاءً وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ إِنَّ اللَّهَ كَانَ عَلَيْكُمْ یہ حضرت صاحب آپ سمجھیں قرآن اللہ سونا فرماندہ ہے بآنکھ رکھی اذان سن لو جی یقین بندے نو ہونا چاہیے ہن سوال ہے بھئی یقین ہوندا کیوں وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ یعنی اللہ فرماندے نے یقین دی منزل تینوں عبادت الہی دے ذریعے حاصل میں مثال دینا جس بندے نے یقین ہے قبر تو بعد قبر وچ زندگی ہے قبر وچ زندگی وہ بندہ کیویں دو نمبری کر سکتا ہے جن پتہ ہے میں قبر جانا ہے تو میرے کو حساب لیا جانا ہے جن پتہ سوال ہونے جن پتہ ہے میں قبر وچ جانا ہے تو میرے سوالاں دے جواب تے میری خبر والی زندگی ہے اور جن یقین ہے بحشر دے دیاڑے میرے عملاں دا وزن ہونا ہے اور جن یقین ہے میں میرے عملاں تے بنیاد تے میں پل صراط تو لنگنا ہے تے یا دوزخ کے جانا ہے تے یا جنت تے جانا ہے جی یہ تو یقین ہے تے تسی ڈنگا ٹر کیویں سکدے ہو جیڑا بندہ ڈنگا ٹردا ہے دراصل دا یقین کمزور ہے اور معذرت نال 99% بندے یقین وچ کمزور پاجو پاج پئی میں او کرنا میں آ کرنا میں آج کرنا میں او اوے بھائی یہ تے کردا پیا آگاں کی کرنی ہوندا بھی کچھ کیتے جس بندے نے آگاں دا فکر ہے اس بندے نے یقین ہے جن اگلے جان دا فکر کوئی نہیں اور یقین کوئی نہیں خدا ایمان کمزور ہے ناقص ضعیف ہے کیونکہ ان تے فکر ہی نہیں پیا ہوندا بھلا انج کیویں ہو سکدا ہے اور جس لے کڑک چاہندے ہو سال دی رکھ دیو کوئی نہ تو انی تساں کھانی نہیں جتنی رکھی بیٹھے تو آندے نا بھائی جی دیہڑی دی نہیں پورے سال دے آن والے دیہڑیاں دا انتظام پیا کرنا او بھائی پورے سال دے آن والے دیہڑیاں دا
یہ تو انتظام کر لیا ہے تے سوڑیاں یہ تے دس پہ اگلے تھوڑا جا آگاں فاد کر با قبر دا انتظام کی جیڑے تسی بیٹھے ہو چل کے جان چھٹو میں ہوں توڑے کو پوچھنا میں توڑے چونکہ قبر دا انتظام بندہ کی تھی بیٹھا کسے بندن چلو انتظام نہیں کیتا فکر ہے بجانا ہے آگا کوئی فکر یہ دا مطلب ہے ثابت اس ٹیسٹ ہوئے ہویا کہ ساڑھے اندر ایمان دا وہ درجہ نہیں جیڑا درجہ ایمان دا منگیا گیا ہے جو مالکہ منگیا ہے ایمان دا درجہ ساڑھا جے وہ درجہ نہیں کہ ایسا جدو قبر جانا ہے کہ ایسا موڑ زندہ ہونا ہے اللہ قرآن فرمان دن بَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ اللہ فرمان دن جدو میں قبرہ کھولنی ہے تے بندیاں پتہ لگ جانا ہے وہ پیشاں کی چھاٹ کے آئے نہیں تے اگاں کی گھلے آنے عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسان تینو اپنے ایڈے مہربان رب تو کیڑی شے دھوکھا دے کے دور لے گئے الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک اے انسان یہ دن بنایا ہے اس دنوں اپنے سامنے کھڑا کر کے پوچھنا ہے تین کیڑی شے پرا ہٹائی بندی جواب نفس امارہ اس نفس پلید چکیتا حسن ذات پلید نس اما رابعہ بصریہ اپنے درجے ہوتے انہوں کسی آکھیا بھی شادی نہ کر دے انہوں فرمایا جیڑا بندہ فکر ہے چوبے ہوتی شادی الخواہش نہیں ہوتی بھئی میں نے کوئی چاہ دس سے نہ باگلے جان میرے نلکی بڑھنا ہے کامیاب ہو جانا ہے تو مڑ میں شادی کرا میں ان فکر مندی کا شادی کا خیال نہیں ہونے باگلے جان میرے نال ہونا کی تو پیارے عزیزو اس گل تے یقین کامل کرنا کہ مرن تو بعد زندگی ہے یہی در اصل ایمان انا ڈٹھا خدا ہے مننا ہے انا ڈٹھی قبر ہے مننی ہے انا ڈٹھا حشر ہے جنت دوزخ اے مننی انہ تے ایمان لیونا ہی ایمان دیر بندے ایٹھا لے آئے میں ہیران ہونا ہے نہ جیڑے بیٹھا ہے چوکھا ہے فیس بک تے ایک اللہ کر دے پہنے بھئی حضرت امیر معاویہ دے حضرت علی دی جانگے حق تے کون سی میں کیا یہ تو فیصلہ کے باپے کر گئے نے تو اپنی کر جیڑا تینوں حق دیتا گیا ہے ماں حق تیرا ہے جا دوجیاں دے تو اندے تو پورا لے آئے بہت اگے چلے گئے مہرانا یہ ساڑھا نوجوان میچ ہار جائے تے دل برداشتہ ہوتا ہے میچ ہار گیا یا تیری زندگی تے موت دا بھی میچ جاری ہے تے پکا رزلٹ ہے بتو ایک دن ہارنا ہے یہ رزلٹ پکا ہے بھی ایک دن اسی یہ میچ ہر جانا ہے تے بھائیا جدو وہ وقت ہونی ہوندی تو تیاری کی تھی بیٹھے ساری دنیا دے مسئلے حل کرنے والا دانشور بنیا بیٹھا ہے اچھا ایک اور بڑی سوال میں بیٹھا میرے پلان ساڑھا یہ تو پیچھو کو جدو ہوئی سماڑی آؤ تو انج دے ہی آئے
ومن نعمره ننکسہ فی الخلق افلا تعقلون۔ اللہ فرماتا ہے جب تیری عمر ودی ہے تے تیری بناوٹ اچ تغیر آتا ہے، تیری طبیعت اچ تبدیلی ہوندی ہے، بڑھاپا تین کمزور کرتا جاتا ہے، تیری عقل اچ تبدیلی ہوندی جاتی تے عقل کیوں نہیں کرتا میں ہولی ہولی بدلتا کیوں جانا؟ میں بندیا تو عقل کیوں نہیں کرتا؟ میں جو پہنا بچپنا میری لتائیں طاقت آئی میں بجدا بجدا تھک دئی نہ، پھر میری ومن نعمرہ موڑ میری عمر اور بدی، بدیاں بدیاں میں جوان ہو گیا، لمبا چوڑا ہو گیا، چھاتی وزن آ گیا، پھر میں تھوڑا جا اور بڑا ہویا، ومن نعمرہ میں اور میری عمر بدی، میرے بال چٹے آ گئے، اکھاں میں ضعف آ گیا، دنداں میں کمزوری آ گئی، پیر چیٹے ہوندے ہیں، مڑ پیلے ہو گئے، کناں وچوں سننا گھٹ ہو گیا، کچھ ہاتھ پیر ہلن لگ پئے، تے ہن سمجھیا نہیں میں تو دنیا تو اگاں جان والا ہے، افلا تعقلون، عقل کیوں نہ کردا؟ عقل کیوں نہ کردے بندیاں او بھائی جڑی تبدیلی بھی وینے اللہ فرمایا نا میں تم ہوڑی ہوڑی تیرے اندر تبدیلی لونی، تو تبدیلی اکھاں نال وینے آوندی پئی، جگہ قبر والی تبدیلی تو غافل کیوں ہو گئی؟ او بھائی میرے میں تانوں سمجھانا کی چاہ رہا ہوں، میں قبرستان جنہ بندیاں نال بھرے پینو ساڈے ہی چوئی نہیں گئے، کو تو آ کے دفن کر گیا تساں تے ایسا کوئی نہیں جانا، چلو میرا دربار بن جاسی تے تہاڈا مزار بن جاسی، بننا تے سارے دا نہیں، دربار ہویا یا مزار ہوئی وچوں فیصلے عملہ نال ہونے نوں تو بھاویں شیشہ لگا ہویا، پچھوں تے نکھیڑے عملہ نہیں ہونے، تو بھاویں جڈا شیشہ مرید لا لین تے پچھوں لا لین گل ہے میں بھائی او جڑی اگاں دنیا ہے اوندا کی اوندا یہ لکھیا ہوا ہے قرآن پاک میں، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، اتنی ہوئی جندے کل نیکی ہوئی خدا حساب ہے، وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ، ایک ذرہ بھی جنہیں یعنی گناہ ہوئے وہ بھی نیکیاں بھی ان دے اگے دھار دیتی ہیں جانی تھوڑا جا کھلو یہ نفس بندے نو ننیا کرتے ہیں، یقین کرو نفس بندے نو گندیاں کرتا ہے، ایک پلاٹ لے لیندا ہے اوکھا سکھا ہو نہ چنگا کھانا نہ چنگا پینا نہ چنگا لینا، ایک نفس کو چھڑ دیندا ہے اگلا نال والا بھی لے شدہ مڑ ان ذلیل ہو کے لگ پوندا ہے، نہ چنگا کھانا نہ شدہ رکھ دیاں وہ اگلے پلاٹ تے دے بندا ہے، وہ مڑ چا پچھو اگلا جڑا وہ بندہ پلاٹاں والا ہے یہ بھی بندہ ہی ہے، جڑا ویچی ہوگا تو بھی بندہ ہے، جڑا لئی ہوگا تے دوویں راضی تے دوواں مرنا ہے تے دوواں قبر جانا ہے تے اصل زمین دوواں دی وہ ادھا تمر لئی ہے، ادھا مر لے کے چوتھا حصہ بن ہے چلو مال کی سارے دی ساڈی کو جتنی ہونی ہے، مرن تو بعد مال کی برابر اچھا لو جی وہ تے لگ دوندا وہ ساری زندگی نفس اونوں تے ٹوری رکھدا اس شدے نوں ساہ ہی نہیں لینا، نہ وہ بہ کے چنگا کھا سکتا ہے، نہ وہ چنگا ہٹا سکتا ہے، نہ وہ سکھ لے سکتا ہے، ساہ ہی نہیں لگتا بس جی میں جی سویرے اٹھدے نکل جانا راتی آنا تے جی مڑے اسی دنیا دار ہوئے، میں کیا با دنیا دار مرنا تے سارے میں اپنے ایمان دی گل دس روز دسنا تاکہ توانے نہ لگے بلما تقولون ما لا تفعلون، جیڑی بندیاں دسنا ہے وہ آپ کرنا یا نہیں کرنا، میں یہ آیت من جڑی کو جوانی آنا دوانی میرے کو آؤں ہے مختلف ذرائط میں اپنی قبر میں جدو جانا ہے میرے کو ایک ٹکا نہیں ہوگا، نہ میں پتران دینی
ना मैं अपने नाम रख के मर गया। मेरे को भाई ये हिसाब नहीं दिता, मैं तो गुनाहगार जिहा बंदा आम जिहा। ते अल्लाह पाक दे इस फरमान ते ईमान रखदे होया अगले जहान हिसाब होना है। मैं माल ही नहीं ना रखदा, मुड़ मेरा हिसाब किवें? मेरे कोल 100 रुपया जेब च होया ते पुछना ने नमक कितों ली, मैं टका ना मेरे कोल होवे सारा दे के जावां, मुड़ भाई मेरा हिसाब केड़ा? बाकी जिहड़ा होया ओह देवांगे, पर पैसे दा ना दे, जमीना दा ना दे, वो सारे दा सारा मैं ते इरादा कीता है मैं नहीं रखना। ये ठीक है, जागदे हो? अच्छा, इनदे उत्ते एक ये हुंदा है इंसान नूं पशेमानी हुंदी है कि मैं इन्ना खर्चा दीन ते ना करना, कुछ रख लेना कुछ कर लेना। मैंने अल्लाह गवाह है पशेमानी एक टके दी भी कदी सुत्तियां पिया भी फील नहीं हुई। पहले कुछ रख लेना इन्ना मैं की मैंने पशेमानी नहीं हुई, दे छड़े जो कुछ आ वो दे छड़े पशेमानी यार ओहो तो यार बड़ा काम खच गया वगा है, बिल्कुल नहीं हुई पशेमानी से दिल राजी है भाई ठीक है। शराब को समझ आ गई? हाँ जी, अल्लाह को बरकत दे। ये पशेमानी नहीं ना इत्मीनान कल्ब है, बस सुत्या पिया राती साहब ही निकल जाए मैं जो रखिया कोई नहीं मेरे नाल केड़ा मसला। इनकी वजह की है मैंने इस गल ते ईमान है भाई जदों मरना है तो उठना है तो हिसाब होना है, ऐसा अपना अपना देना है। तो भाई तुसी भी अपना कोई इस तरह हिसाब लो, तो मैं नहीं आंदा सारा दो, सारा ना दो, पर जेड़ा रखना है वो हलाल दा रखिया। अपने माल चों 40वां हिस्सा ज़कात ते 20वां हिस्सा उशर देविया ते किसे दा हक ना खाविया। अल्लाह ताला दे महबूब नबी सरकार ने इरशाद फरमाया क़यामत वाले दिन अल्लाह ताला सिंगां वाली बकरी ते बगैर सिंगां वाली बकरी मैदान विच खड़िया करना है शर्त। अल्लाह फरमाना है मैं तेन जो सिंग दिते है तेन मारदी क्यों है? ये मिसाल है, ये तलमी है, इशारा है। बकरियां भेडां जानवरां तो हिसाब कोई नहीं होना, ये सिर्फ ही समझाया गया है उन्हां बंदियां नूं जिहड़े सिंगां वाले बनदे ने। ये उन्हां बंदियां नूं समझाया गया है जिहड़े आंदे ने साडे बड़े डाढे सिंग ने, अजे सिंग नहीं ते हिसाब भी होनी पर तू इन्हां सिंगां नाल माड़ियां मारदा क्यों है? किसे गरीब नाल ज्यादती ना करया है। हुजूर ने फरमाया इत्तक़ू दावतल मज़लूम, मजलूम दी दुआ तो डरो। मजलूम दी आह ते अल्लाह दे अरश दे पिछले सा रुकावट कोई नहीं, हो निकल दी ते सीधी उठा जाए। ते ए दौलत हासिल होंदी है यकीन नाल। अपने अंदर यकीन पैदा करो कि अल्लाह उस अपने नबी भेजे, उस एक निजाम कायम किया है तो उस साडे तो सवाल करना है। सुल्तान बाऊ रहमतुल्लाह अलैह फरमाते ने बापियां दियां क्या बात है। मेरे मुर्शिद बाबा फरीदुद्दीन गंजे शकर रहमतुल्लाह अलैह एक भाई गल सुननी चाहिए और चला बाबा फरीद को मुरीद आया, उस 200 रुपया नजराना जिहड़ा उस वेले दा 200 आओ ढेर सारा
اس 200 نظرانہ دی اطاعت آپ دا خادم سی جڑا انہاں دے معاملات نوں ویندا سی، انہاں فرمایا بھی آ لے 200 روپیہ تے 1 روپیہ سی ایک بندے دا ادھار دینا، وہ دے چھڑے 1 روپیے دا آج دا سودا لیا دوجے ون چھڑ سویرے دی گل پیشی ویلا ہویا آپ نماز پڑھن لگے، جدوں اینج کھڑے ہوئے نا تے ہاتھ تھلے کر کے تے اس نوکر تو پوچھدے نے مرید تو بابا ایسے ونڈ چھٹے نہیں، اسے کیا ونڈ چھٹے سارے ونڈے نہیں، اسے کہ جی سارے ونڈے نے میں تھوڑی جی تبدیلی کی تھی کی، اسے کہ جی ایک تے کل والا ادھار دے چھڑے 1 روپیے دا اج دا سودا لے آندا ہے تے 1 کل واسطے رکھے، آپ فرماندے نے وہ بھی دے، میں نماز پڑھن لگا تے میری نماز وچ او خشوع اور خضوع نہیں آیا جڑا پہلا ہوندا، میں شک پہ گیا اج گھر وچ پیسے۔ میرے نبی پاک سرکار جس وقت علیل سن، بیمار سن، تو فرمایا عائشہ گھر وچ مال ہے، انہاں کہ جی چند سکے تھے، فرمایا اللہ دے راہ تے دے، اب آپ غشی داری ہو گئی۔ تھوڑی دیر بعد پھر جدوں آپ دی طبیعت مبارک سنبھلی تو فرمایا عائشہ پیسے دے دیتے، انہوں نے کی سرکار میں بھول گئی سن دے دے نہیں، فرمایا عائشہ دے، میں اپنے رب نال اس طرح نہیں ملاقات کرنا چاہتا کہ میرے گھر دنیا دا مال پیا ہو، وہ ساڈا وہ رتبہ نہیں، وہ درویش ہے، پر دنیا داراں سن انہاں تے خیال رکھنا چاہیے کہ ساڈے ال مریے تے جیڑا ہوے حلال دا ہوے، کسے کو کھویا نہ ہوے، کسی دی زمین تے قبضہ نہ ہوے، کسی دے پلاٹ تے قبضہ نہ ہوے، کسی دا دینا لینا نہ ہوے، کسی نال 2 نمبری نہ کیتی ہوے، انہاں کو خیال تے سانوں بھی رکھنا چاہیے کہ نہیں رکھنا، بابا میں ارباں پہ ہون حلال دے تو مڑ خیر میں۔ بابا جی سلطان باو رحمت اللہ علیہ آپ فرماندے نے حسن دے کہ رون لیوئی کہ تینوں دتا کسے دلا سا زندگی بندے دی ان جوہانی جوے پانی وچ پتا سا او سوئی سامی وچ سٹ دتے سن جتھے پلٹ نہ سکسے پاسا او مالک دیکھو حساب لوے گا تیرتی کم نہ پاسا۔ ہن اے مرید ساڈے تے ایس گھر بھی آؤ، ایس گھر بھی آؤ، ایدے بھی دعا کرو، ایدے بھی دعا کرو، سارے کام چنگے نے، لیکن جڑا مرید اپنے پیر نو راضی کرنا چاہے وہ نماز پڑھے، مسجد جائے، جڑا اللہ دے گھر پیر نہیں دھرتا اون دے ال پیر پیر دھردے بھی ران تے فرق کی پیا، اللہ دے گھر مرید صاحب پیر نہیں دھردے تو وہ آندے نے پیر ساڈے ال پیر دھرے تے ساڈے ال برکت ہونی، مرضی آنا ہے بھائیا، ساڈی کوئی تیرے نہ لڑائی تے نہیں نا، لیکن سن میں ایک گل تم دس چھڑنا، اسی آنے نماز پڑھیا کرو بلانگ، یہ سارے کام ادو سیدھے ہو جانے جدو توانے یقین آ گیا مرن تو بعد مڑ اٹھنا۔
ਇਹ ਕੰਮ ਉਦੋਂ ਆਪੇ ਸਿੱਧੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਯਕੀਨ ਹੋਵੇ ਬਸ ਸਾਨੂੰ ਕੋਈ ਵਹਿੰਦਾ ਪਿਆ। ਇਹ ਉਦੋਂ ਸਾਰੇ ਕੰਮ ਸਿੱਧੇ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਜਦੋਂ ਇਹ ਯਕੀਨ ਹੋ ਜਾਏ ਬਈ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਆਪਣੇ ਸਾਹਮਣੇ ਖੜਾ ਕਰਨਾ ਔਰ ਖੜਾ ਕਰਕੇ ਉਸ ਪੁੱਛਣਾ ਬਾ ਕੰਮ ਦੱਸ ਕਿਵੇਂ ਕੀਤਾ। ਇਹ ਭਾਈਓ ਗੱਲਾਂ ਨੇ ਆਪਣੇ ਅੰਦਰ ਯਕੀਨ ਪੈਦਾ ਕਰੋ। ਰੋਜ਼ ਕਿਉਂ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਲਾ ਇਲਾਹਾ ਇल्लल्लाह? ਕਦੀ ਦਿਲ ਤੋਂ ਪੁੱਛਿਆ ਵੀ ਹੈ ਬਹੁ ਹੈ? ਕਦੀ ਆਪਣੇ ਦਿਲ ਤੋਂ ਵੀ ਇਹ ਪੁੱਛਿਆ ਲਾ ਇਲਾਹਾ ਜੋ ਪੜ੍ਹੇ ਇਨ ਮੰਨਿਆ ਵੀ ਹੈ? ਲਾ ਇਲਾਹਾ ਪੜ੍ਹਨਾ ਹੋ ਰੇ, ਲਾ ਇਲਾਹਾ ਮੰਨਣਾ ਹੋਰ। ਭਾਈ ਸਾਹਿਬ इकरारुम बिल लिसानी व तस्दीकुम बिल क़ल्ब, ज़बान इकरार करे ते दिल उंदे ते मोहर लाए बयाना है ते मुड़ है। यही वो मकाम है जेड़ा मुरीद नू पीर दे नेड़े कर देता। जदों तुसां इह कर लेना उदों तुसां मुरीद कामिल हो जाना। मुरीद कामिल होना कमाल है। अल्लाह ताला उन सारे साथी दसो बै ला इलाहा इल्लल्लाह। इस गल नूं मान लिया कि बाबे जेड़ा मुड़ मुड़ विरत करांदे ने अल्लाह अल्लाह वो इस पे करांदे ने बनन पाक होवे बहाए, क्योंकि तकरार नाल दिल विच थां बनदी जांदी है ते ज़बान दी तासीर दिल विच उतरदी है कि मालकां ने दिल विच डेरे लाए ने ते सानू साईं वेंदे पए ने। ये यकीन करो, अपने चार चुफेरे नजर रखिया करो जदों टुरो, जदों उठो, जदों बोलो ते अपनी हलकत विच तब्दीली नोट कीता करो। काले हाए ते चिट्टे आ गए ने, दंद मजबूत है कमजोर हो गए ने, इसदा मतलब है मौत भी आ गई नेड़े नेड़े ते जिंदगी दे दिन रह थोड़ेड़े। इसदा मतलब है गल नेड़े लगी खलोती है भाईया। गफलत तू बेदार हो ते अगली दुनिया वास्ते तैयार। कफन दी उम्र कोई नहीं होंदी, कफन फट जाता है, जिसम विच पीप पै जानी है। शरीयत भी आंदी है त्रै दिहाड़े लंघ जाण ते मोड़े दे ते जनाजे दी नमाज ना पढ़ो, क्योंकि हुण जिसम अंदर सलामत नहीं रहा होना। ते मिठिया अपनी अगली दुनिया दी खबर कर, अपनी अगले जान की तैयारी करो। इन्हां दुनिया ने स्वादां चों बाहर निकलो। अल्लाह ताला मेरी ते तुहाडी हाज़री कबूल फरमाए। मैं अपने हिस्से की ड्यूटी करके आ पिया जाता है, तुसी जो करना है तुहानू पता है, मैं अपना तुहानू दस छड्या।